اج دے بعد منا من مٹی دے تھلے بابل دے چہرے نے چھپ جانا ہے۔ اے ویر اپنیاں بہنانوں بلاندے نے، اپنے ویرانوں بلاندے نے، امی دا چہرہ آج رج رج کے آخری ویلے ویکھ لو، آخری زیارت کر لو۔ آج دے بعد امی والا پیار کوئی نہیں دے گا، آج دے بعد امی والیاں محبتاں کوئی نہیں دے سکے گا، آج دے بعد ماں دے ہتھاں دیاں پکیاں روٹیاں کوئی نہیں کھلائے گا، آج دے بعد ماں والیاں دعاواں کوئی نہیں دے گا، آج دے بعد امی والیاں محبتاں نہیں مل سکن گیاں۔ نالے رون ڈینے اکھاں چو آنسو ہار پرون ڈینے تے نالے اپنی امی جان دی چار پائی کندیاں تے چک لیندے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، رمضان المبارک دا اے الوداعی خطبہ جمعہ زندگی رہی تو اگلے رمضان دے اندر مقدراں والے نصیباں والے جمعے ادا فرمان گے۔ دعا فرماؤ اللہ انج دے رمضان بار بار ساڈے نصیباں دے اندر فرما دے وے۔ آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر جو عنوان میں بیان کرنا چاہنا مالک دی توفیق دے نال کئی ایسے واقعات رونما ہوئے نے، انہوں نے ایک دو دن پہلے ذہن دے اندر لے آندا دیکھیا تو بڑا دل پریشان ہویا، دل بڑا غمگین ہے کہ انہوں دا خاتمہ ایمان تے نہیں ہویا۔ میرا دل کردہ اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر قابل رشک موت کس انداز نال آئے گی، یعنی کہ قابل رشک موت آئے گی ضرور، لیکن او دے واسطے کرنا کی یہ تے رب دے پیارے انو
جدو موت آئی ہے تو اللہ نے انہاں دا خاتمہ ایمان تے فرما دیتا ہے۔ ہن غور کرے آجے قابل رشک موت کیویں آندی ہے۔ کئی نہ کئی ایسے نے، کئی ایسے جڑے ساری زندگی گناہ کردے رہندے نے، نماز دے لاگے نہیں آندے، مسجد داخل ہو کے نہیں ویندے، لیکن موت تو پہلا پہلا نہ انہاں نو توبہ دا موقع مل جاندا ہے۔ ہفتہ دو ہفتے مہینہ نمازاں پڑھ لیندے نے، رب رب کر لیندے نے، تو اللہ انہاں دا خاتمہ ایمان تے فرما دیندے نے۔ تے کئی ایسے بھی نے افراد گزرے نے، ساری زندگی نمازاں پڑھن والے، ساری زندگی روزے رکھن والے، ساری زندگی زکاتاں دین والے، ساری زندگی حج عمرے کرن والے، لیکن جدو موت آئی ہے نا، استغفر اللہ معاذ اللہ، انہاں دا خاتمہ ایمان تے نہیں ہویا۔ جدو دنیا تو گئے نے تے بغیر ایمان دے دنیا تو چلے گئے نے، گالیاں کٹ دیاں بے نماز، اور جناب بڑا دل غمگین ہے۔ ایک نا قرآن دا قاری، ساری زندگی قرآن پڑھان والا، انہاں دے بھائی نے بیت اللہ دے اندر بار بار یہی دعا کری جان ڈے نے، اللہ خاتمہ ایمان تے فرما دینا، اللہ خاتمہ بالخیر فرما دینا۔ صبح تو لے کے رات دا ویلا قریب آگے ہے، یہی دعاواں کری جان ڈے نے، اللہ خاتمہ ایمان تے کر دے میں۔ سوال کرنے والا سوال کر دے، اور بھی دعاواں ہیں نے کیوں نہیں کردہ؟ کہنے لگا میرا بھائی ہے وڈا، میرے تو ساری زندگی قرآن پڑھ دیا پڑھان دیا گزر گئی ہے، تے جدو آخری ویلا آیا نا تے میں قرآن لاگے ہو کے پڑھن لگ پیا، تے استغفر اللہ کہنے لگا اے قرآن نو پڑھا لے جا، میں تے اینو مندہ ہی نہیں، استغفر اللہ معاذ اللہ، تے اور رو رو کے دعا کر دے کہ اللہ میرا خاتمہ بھی ایمان تے فرما دینا۔ پیاریو آج نہیں تے کل دنیا تو جانا ہی جانا ہے، موت دا پیغام تے آنا ہی آنا ہے، لیکن دعا کریا کرو اللہ ساڈا اخیر چنگا بنا دے وے۔ میری تیری تے حیثیت ہی کوئی نہیں نا، رب العالمین دے نبی نے نبی رب العالمین کو لو دعا کرن ڈے نے، صلی اللہ ذرا پیغام خدا بندے اللہ ذوالجلال دا قرآن ہے۔ جناب یوسف علیہ السلام ہے، کس انداز نال جدو آخری ویلا قریب آیا نا، ہن ویندے نے زندگی ختم ہون والی ہے، تے دعا کرن ڈے نے، آندے نے رب قد آتیتنی من الملک، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمن توفنی مسلمن وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ۔ اللہ ذوالجلال دے پیارے نبی
جناب یوسف علیہ السلام رب العالمین کو لو دعا کر دے جا رہے نے اللہ سونے وقت حکمران بنایا تے بن منگیا بنا دیتا یہ اپنا نبی بنایا تے اپنی مرضیاں دے نال مینوں نبی بنا لے آجے جناب یوسف علیہ السلام اپنے رب کو لو دعا کر دے نظر آ رہے نے آندے نے عرشاں والے ربا ایک چیز میں تیرے کو لو مانگ کے لینا چاہنا مائے آندے نے توفانی مسلمان توفانی مسلمان عرشاں والے ربا پاویں میں تیرا نبی جدو میری موت آئے تے منو مسلمان بنا کے موت دینا توفانی مسلمان عرشاں والے ربا میرا خاتمہ ایمان تے فرما دینا اے آونا فیصلہ بادیو عائشہ مسجد اندر آکے جمعہ ادا کرنے والو رمضان گزر چلے آئے آج چند دن رہ گیا نے ساڑھے جو کنے ایسے پیارے نے جنہاں نے رج رج کے رب کو لو خاتمہ بالخیر دیاں دعا کیتیاں نے ساڑھے جو کنے ایسے پیارے نے جنہاں نے سجدے سار رکھ کے کو ادھا گھنٹہ رب کو لو جاندیاں آکھے ہووے اللہ میرا اخیر چنگا بنا دے میں اللہ موت ویلے کلمہ نصیب فرما دے میں اللہ موت آئے تے قرآن پڑھ دے موت آئے عرشاں والے رب آئے موت آئے تے سجدے دی حالت دے اندر موت آئے اے میرے مالک جدو موت آئے تے فرشتیاں دیاں سلامیاں نصیب فرما دے میں عرشاں والے رب موت دا پیغام آوے تے تیری محبت دا پیغام تے نالا جاوے توفانی مسلمان توفانی مسلمان وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اللہ ذوالجلال دا قرآن ذرا سماعت کر دے جایا جے اسے واسطے رب العالمین ایمان والے انو مخاطب ہو رہنے اے ایمان دا دعویٰ کرنے والو میں رب تو انو پیغام سنا رہے ہماتے پوچھا رہے ہمیں اللہ جی کیڑا پیغام پوچھا رہے ہو تے سنا رہے ہو اللہ ذوالجلال فرما رہنے یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ قرآن میں تیری عظمت و صدقے جاویں لکھ وار اپنی جند قربان کردہ جاویں ایڈا مٹھا قرآن ہے دلانو مو لہن والا قرآن ہے دل کردہ پڑھ دے جائیے تے سن دے جائیے او یار قرآن پڑھن والا ہوئے تے سہی درد دل نال اینو سنن والا ہوئے تے سہی میرا ایمان ہے جدو بندہ مزے لے لے کے قرآن پڑھے گا اللہ دیاں رحمتاں دا نزول ہوندہ جائے گا اللہ ذوالجلال فرما رہنے یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ
ذو الجلال فرما رہے نے ایمان دا دعویٰ کرنے والو ایمان والیو مسلمانو اللہ کو لو ڈر جاؤ حقا تو کاتے ہی انج ڈرے آجے جی میں ڈرندہ حق بندہ انج اپنے دلان دے اندر ڈر پیدا کرے آجے جی میں رب کو لو ڈرنا چاہیے دائے اور اگلی گال رب بتلا رہنے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ ایمان والیو تو انو جدو موت آئے تے مسلمان بن کے موت آئے بندے دے دل دے اندر خیالات آ جاندے نے میں تے کلمہ پڑھن والا میں تے نمازاں پڑھن والا میں حج عمرے کر جان والا میں روزے رکھن والا پھر رب ایمان والے انو کیوں کہہ رہنے تو انو جدو موت آئے تے مسلمان بن کے موت آئے اوے آؤ نا فیصلہ بادیو کئی گالا کڈ دیا دنیا تو چلے جاندے نے کئی سود لیں دیا دین دیا دنیا تو جا رہنے کئی بے نماز دنیا تو جا رہنے کئی کسے تے ظلم تے زیادتیاں کر دیا دنیا تو جا رہنے رمضان گزر چلائے کئی پراوانل اجے تک نراز نے او ایویں دنیا تو جا رہنے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے لا یدخل الجنت قاطع جیڑا بندہ قتل کے کرن والا ہے جیڑا بندہ نراز رہن والا ہے رب دے جنت وچ نہیں داخل ہو سکے گا اوے آؤ نا پیاریو تین دن دے زیادہ جیڑا بندہ 3 دن تو زیادہ کسے نال ناراض رہندا ہے اللہ او دے روزے قبول نہیں کر دے او دیاں نمازاں قبول نہیں جے کر دے او دے حج عمرے قبول نہیں ہو رہا ہے دسو ناراضگی دے عالم دے اندر آج موت آ گئی آنکھ قبر وچ کھلی تے دسو کہ رب نو جا کے جواب دے مانگے ناراضگی لے کے دنیا تو ٹر جانا ہے اوے آؤ نا پیارے ہو اس واسطے رب کہہ رہے نے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ ایمان والے ہو تو انو موت آئے تے ایمان دے حالت دے اندر موت آنی چاہیے دیئے آؤ تھوڑا جے اگے تو انو لے جاواں چند ایک اسباب میں بتلا دے مائے اے اسباب دے جیڑا بندہ بھی کردائے جیڑا بندہ اے عمال کرے گا اللہ ذوالجلال دا خاتمہ ایمان تے فرما دیں گے اللہ او دا اخیر چنگا فرما دیں گے جیڑا بندہ صبر کر دے صبر تو کم لیندہ ہے دکھ آ جائے تے صبر کر دائے پریشانی آ جائے تے صبر کر دائے مصیبت آ جائے تے واویلا نہیں کردہ صبر کر دائے صبر کرنے والے بندے تے اللہ رحمت فرما دیا کر دینے صبر کرن دی وجہ تو اللہ ایدہ خاتمہ ایمان تے فرما دین دینے اور نمبر 2 کیڑے کیڑے اسباب نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہنے جیڑا بندہ ہر ویلے توبہ دے حالت دے اندر رہندا ہے ہر ویلے کسے ویلے کمی کو تائی ہو جاندی ہے وعدہ کاٹا ہو جاندہ ہے فوراً رب دے نال رجوع کردہ ہے اپنے مالک دے دروازے تے آ جاندہ ہے اکھاں جو
آنسو بہا کے اپنے رب کولو گناہاں دیاں توبہ کردہ نظر آوندا ہے، اپنے گناہاں دیاں معافیاں منگدا نظر آوندا ہے۔ اوے آؤ نا عائشہ مسجد دے اندر آ جانے والو، رمضان دیاں راتاں غفلت وچے گزر چلیاں نے، رمضان دے دن ایویں غفلت وچے لنگ چلے نے، راج راج کے رب نو منا لئیے، اپنے مالک دے کولو گناہاں دیاں معافیاں مانگ لئیے۔ اوے آؤ نا پیاریو، کدے کدے کلیاں بہ کے رات دیاں تاریکیاں ویلے، رات دے سناٹے دے اندر اکھاں گلیاں کر کے تے بھلیاں ڈھلیاں کر کے ایک وری اپنے رب نو رو کے وخاتے دیا کرو۔ روندے بندے اللہ نو بڑے ہی پیارے لگ دینے، روندے بندے اللہ نو بڑے ہی چنگے لگ دینے، روندے بندے آنو ویک کے عرش والا رب مسکرا پیا کردائے۔ ایک وری اپنے رب نو رو کے وخاتے دیا کرو نا، رمضان لنگ چلائے، کنی وری اپنے رب دے سامنے اپنے مالک نو رو کے وخایا ہے۔ اور لوگاں دے سامنے جو روندے ہو، لوگاں دے سامنے جو ترلے کر دے جے، چودھری صاحب اینے پیسیاں دی لوڑے، چودھری صاحب میرا فلانا کام کر دیو، تے چودھری تیری عزت بھی نیلام کردہ نظر آئے گا۔ اے اپنے ساتھیاں نو آکھے گا، محلے والے نو آکھے گا، راتی میرے دروازے تے آیا سی تے روندہ نظر آ رہا سی۔ اوے رب دے سامنے رو پیا کرے، جیڑا کسے نو دس داوی نہیں، تے اللہ تیرے روندہ مول پا کے دکھا دین دینے۔ آکھے اکر اپنے رب نو ساڑی کر منظور، دعا مولا ساڑی کر منظور، دعا مولا تیرے در تے ڈگے آ مولا، نہیں تیرے باجو اینا دکھیاں دا کوئی اور سہارا یا مولا۔ تے پیار نال رب نو آکھیا کرو، میرے عیباں دے کوئی حد نہیں، میرے عیباں دے کوئی حد نہیں، پر تیری رحمت نالوں ود نہیں، میرے عیباں دے کوئی حد نہیں، پر تیری رحمت نالوں ود نہیں۔ ہر ویلے ٹھاٹھائے مار دائے، ہر ویلے ٹھاٹھائے مار دائے، تیری رحمت دا دریا مولا۔ اوے آؤ نا انج کر کے اپنے رب نو منایا کرو، تے جدو بندہ اپنے رب کو لو توبہ کر دائے، اللہ من تاب، اللہ من تاب و آمن و عمل عملا صالحا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ۔ اللہ ذوالجلال دے طرف پیغام آرے آئے، جیڑا سچے دل نل توبہ کردہ ہے، پھر نیکیاں کردہ جاندہ ہے۔ اللہ کہہ رہے نے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ۔ میں رب اے دی ساری زندگی دے گناہاں نو بھی نیکیاں بنا دینا وا۔
ایک گناہ معاف ہو جانا یہ بھی بڑی وڈی گل ہے. جس بندے دے گناہ معاف ہو جان گے نا او دے تے رب دا بڑا انعام ہے. تے او دی عظمت قسمت دے کیا کہنے رب کہن ڈے نے او بندے میں رب نے تیری ساری زندگی دے گناہوں بھی نیکیاں ہی بنا دیتا ہے. کتنا رب پیار کردہ ہے, کتنا رب العالمین اپنے بندے نال محبتاں کر دے نظر آ رہے نے. دور دراز دے علاقیاں چو آؤندے جے نا عائشہ مسجد دے اندر ہے میرا ایمان ہے اللہ مول پا کے وقا دیں گے, اللہ اپنی رحمت دا حقدار بنا دیں گے. اے آؤ نا پیارے ہو ہر ویلے توبہ دی حالت دے اندر رہن والا ہے اللہ ذوالجلال اے دا خاتمہ ایمان تے فرما دیں گے. تے جیڑا بندہ اگے جیڑا بندہ اپنے رب کو لو ڈرن والا ہے دے دل دے اندر اللہ دا ڈر پیدا کرنے والا خوف پیدا کرنے والا ہے, اس بندے نو میں موت آئے گی تے اسلام تے موت آئے گی. اس بندے دا بھی اللہ خاتمہ ایمان تے فرما دیں گے. اپنے رب کو لو ڈریا کرو اپنے دلوں دے اندر عرش والے رب دا ڈر پیدا فرما لیا کرو نے. ویکھ لو ذرا میاں نذیر حسین محدث دہلوی کہہ دیو رحمت اللہ علیہ اونا دے جامعہ مدرسے دے اندر نے طالب علم قرآن پڑھن ڈینے دین دا علم حاصل کرتے جا رہے نے. ہندرہ ویکھے آجے جیڑے ڈر گئے نے تے ڈرن والے بندے نو اللہ کہہ رہے نے اے میرے پیارے بندے میرے کولو ڈر جا میں رب تینو جنت دا حقدار بنا دیوانگا. آقا علیہ السلام دا فرمان میے وے جیڑا بندہ ڈر جاندہ ہے جیڑا بندہ اللہ دے ڈر تو کوئی عورت انہوں برائی دی دعوت دین دیئے تے اے بندہ آندہ اتق اللہ اللہ کو لو ڈر جائے. ایک ایوے لوگاں دے ڈر تو برائی تو بچ دے. لوگ کی کہیں گے معاشرے دے اندر عزت نہیں روے گے جے لوگاں نو پتہ لگ گیا بچنا اے بھی بڑی وڈی گل ہے. لیکن آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ رب دے ڈر تو برائی تو بچ جائے گا اللہ اس نوجوانوں اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے. ویکھ لو میاں نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ طالب علم پڑھن ڈے نے. آج دا رواج تے ہے نہیں کہ مدرسیاں دے اندر ہی کھانا پک دے. او دور جیڑا پرانا گھراں دے وچوں بچے جا کے کھانا لے کے آوندے نے. ایک نوجوان طالب علم روزانہ ایک گھر دے وچوں کھانا لین واسطے جاندا ہے. ایک دن گھر دے اندر بڑے آدمی کوئی نہیں ہے نوجوان بیٹی اکیلی ہے. اس طالب علم نے جا کے دروازہ کھٹکھٹا دیتا ہے. اس نوجوان بیٹی نے دروازہ کھولے آئے کہنے لگی اندر آ کے میرے کولو کھانا وصول کر لے. نوجوان اندر داخل ہوئے آئے. اس عورت نے اس لڑکی نے دروازہ لا کر دیتا ہے. کہنے لگے پہلا میری گل مانے میری خواہش نو پورے کر میں تینوں بعد وچ کھانا دے مانگے. تے اے دے دل دے اندر عرش والے رب دا ڈر پیدا ہو گیا ہے. اللہ والا طالب علم قرآن پڑھن والا ہے آندہ اتق اللہ نی
اللہ والی رب کو ڈر جائے کہن لگی ایتھے کیڑا کو ویکھن دے آئے تے رب والا جواب دیندا ہے این اللہ جتھے کوئی نہیں ویندا عرش والا رب اوتھے بھی پیا ویندا ہے بڑی جان چھڑائی ہے کہن لگی میں رولا پا دیواں گے میں تیری عزت نو نیلام کر دیواں گے اللہ والا اے نوجوان کہن لگا اچھا پھر مینو ایک کام کرن دے میں واش روم جانا میں بی بی کہن لگی چھت تے واش روم دے جگہ او پرانے دور جڑے نے جو انہوں نے مخصوص جگہ واش روم دے بنائی ہوں دے سے کہن لگی اوپر جا کے واش روم تو فارغ ہو جائے یہ نوجوان طالب علم قرآن دائے اوپر جاندائے تے رب دے ڈر تو اللہ دے ڈر تو اپنے سارے جسم تے گندگی مل لیندائے اپنے جسم نو بدبودار بنا لیندائے تے نیچے آ جاندائے اس نوجوان بچی نے تکیا نفرت کرن لگ پئیے تکے دے کے تے گھروں باہر نکال دین دیئے رات دا وقت رات دیاں تاریکیاں نے ٹھٹھر دیاں ہویاں سردیاں دیاں راتاں نے گیزر دا انتظام کوئی نہیں ہے گرم پانیاں دا انتظام کوئی نہیں ہے اور جناب مدرسے دے اندر چلا گیا ہے ٹھنڈے پانی دے نال غسل کر دیتے کپڑے توندائے اوئی گلے کپڑے پہن لیندہ دوجہ سوٹ وے کول کوئی نہیں ہے رات دے اندھیرے دے اندر میاں نظیر صاحب اے جناب ویندے اس بچے دے کولو گزر دینے ویندے نے بچہ ٹھر دا جا رہا نمونیاں ہو گیا ہے کہن لگے کاکا گل کیے وجہ کیے اس نوجوان نے ساری داستان سنا دیتی ہے آخر ویندے آئے کر دے آئے اجے فجر دی اذان ہوئی نہیں ہے اسے سردی تے نمونیے دے وجہ تو اس نوجوانوں موت دا پیغام آ جاندہ ہے یہ نالے پڑھدا جا رہے آئے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ پڑھ دیا موت دا پیغام آگے آئے دن چڑھیا پتہ لگا نوجوان فوت ہو گیا ہے یہ دی چار پائیے مسجد سین دے اندر رکھ دیتے گئی ہے اللہ ذوالجلال دی قسم ممبر تے کھڑا جے مسجد سارے سین دے ویچو خوشبوان دے ہلے پہ اٹھ دینے اے جناب جنازہ پڑھایا گیا تے قبر دے اندر جدو دفن کرندہ پروگرام بندہ پیا قبر دے وچوں میں خوشبوان دے ہلے اٹھ دے جا رہے ہیں سبحان اللہ اے موت تو پہلا یہ طالب علم ہے استاد دے محترم نو کہن لگا اینج ہاتھ جوڑ کے آندہ استاد جے یہ میریاں گلاں میری زندگی دے اندر کسے نو نہ دسے آجے میرا اراد فاش نہ کرے آجے یہ میرا تے میرے رب دا معاملہ ہے اوے آؤ نا بعد اندر پینڈ والے آنے علاقے والے آنے میاں صاحب کو لو سوال کیتا ہے تو آڈا جیڑا شاگرد دنیا تو گیا ہے ویخل خوشبوں دے ہلے اٹھ دے گیا نے کام کیڑا کریا کردہ سی نیکیاں کیڑیاں کردہ سی تے میاں صاحب کہن لگے انہیں اپنے دل دے اندر اللہ دا ڈر پیدا کر لے آئے
اللہ تو ڈر دیا او برائی تو بچے آئے اللہ نے او دا خاتمہ ایمان تے فرما دیتا ہے انہوں ہی قرآن کہہ رہے آئے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ ایمان دا دعویٰ کرنے والو تو انو جدو موت آئے تے مسلمان بن کے موت آنی چاہیے دیئے اے آؤ نا پیارے موت اونی اونی ہے اللہ ذوالجلال فرما رہے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اللہ ذوالجلال فرما رہے نے ہر ایک زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے ہر ایک نے موت نال ہمکنار ہو کے رہنا ہے او آؤ نا پیارے ہو پچھلے رمضان نظر دوڑایا کرو نا ایسا میرے مجمع دے اندر کنے ایسے پیارے ہونگے جنہ دے والدین پچھلے رمضان نال سانے سیری ویلے جگان والے ابو نظر آ رہے سانے سیریاں افطاریاں تیار کرنے والی ہے پیاری امی جان نظر آ رہی سانے آج دسترخوان تے لگ گئے آئے اس دسترخوان تے کھانے تے اگے نہ لو بھی زیادہ نظر آ رہے نے سیریاں افطاریاں ویلے چیزاں تے اگے نہ لو بھی زیادہ نظر آ رہی نے پر سیری ویلے جگان والے آج بابل نظر نہیں آ رہا ہے محبتاں کرنے والی پیاری امی جان نظر تے نہیں نہ آ رہی ہیں اوہ آؤ نا پیارے ہو اگلا رمضان جدو آنا ہے کی پتہ ساڑھے چو کیڑے مقدرہ والے آنے زندیاں رہنا ہے ساڑھے چو کنہ پاگا والے آنے آئندہ رمضان ویکنا ہے ایک نا بول بول باغ دے اندر خزان دا موسم آ رہے تے خزان دا موسم آ رہے بہار دا جا رہے آئے پھول مرجان ڈینے تے بول بول کدی کسے پھول نو مولان دیئے تے رون لگ پہن دیئے کدی کسے بوٹے تے جا کے بہن دیئے تے رون لگ پہن دیئے تے باغ دا مالی آندھے نیم بول بول اس وجہ تو رون ڈائیے بہار دا موسم دوبارہ آنا نہیں ہے اینا پھلا نے دوبارہ کھلنا ہی نہیں ہے تے بول بول زبان حال نال جواب دین دیئے وے بھاگ دے عمالیہ وے باغ دے عمالیہ رونا اس وجہ تو نہیں آ رہا ہے کہ اینا پھلا نے دوبارہ کھلنا نہیں ہے اینا پھلا نے تے کھلنا ہی کھلنا ہے بہار دا موسم تے آنا ہی آنا ہے اوہ رونے اس وجہ تو آ رہے ہے جدو دوبارہ بہار دا موسم آنا ہے پتہ نہیں میں وکھنا بھی ہے کہ نہیں وکھنا ہے میری زندگی رہنی بھی ہے کہ نہیں رہنی ہے اوہ پیارے اور رمضان تے اوندے آئی رہنا ہے پتہ نہیں کنہ مقدرہ والے آنے اگلے رمضان وکھنے نے سادہ نہ باغے بول بول بولے اور سادہ نہ باغے بول بول بولے تے سادہ نہ باغے بہارا تے سادہ نہ ماں پہ حسن جوانی ہے تے سادہ نہ صحبت یارا ایک
ویلا آ جانی دعا کرے کر اللہ اخیر چنگا بنا دے وے اللہ موت ویلے کلمہ نصیب فرما دے وے عرشہ والے ربا مرنا تے ہے ہی ہے وے اللہ موت آئے تے وضو دی حالت دے اندر موت آئے اللہ موت آئے تے سجدے دی حالت دے اندر موت آئے عارضی مکان سارے عارضی بازار نے ایمیں دل لا کے بہ گئے ہو ایمیں جناب آکڑ دے نظر آ رہے ہو پرانوں پرا سمجھ نہیں تصور نہیں کر دے غریبانوں کیڑے مکوڑے سمجھ کے روند کے چلے جان دے ہو اے محلہ دے اندر رہنے والو کمکمیاں دے اندر زندگی گزارنے والو عارضی بازار سارے عارضی مکان سارے عارضی بازار نے فانی جہان کہندہ پروردگارے او سے دی ذات باقی ہر شے بیکارے غیران الیاری لاکے ذلتی لینی آخری آواز بندیا ایک دن پینی آئے کنی کو زندگی گزار لویں گا یہ تے پتہ ہی نہیں ہے تو اٹھ کے گھر تک جانا بھی ہے کہ نہیں جانا وہ سادی ویچ گالے نا سا آیا تے اے جہان نہ آیا تے اگلا جہان آخری آواز بندے آئے ایک دن پینی آئے تے مار خانتے آن پہلے کتھے گئے سارے نے چھاڑ کے محل سونے قبروں میں چپائے نے نال کسے نہ چھڑانا ہوتے نہ سار کسے لینی آخری آواز بندے آئے ایک دن پینی آئے تے چاچے تے بابے تائے سورے موجود نے چوک لئی منجے جدوں ہزاراں وجود نے اوئی پیاریاں نے تیری چار پائی چوک لینی ہے جیڑے آندے نے کٹھیاں جینے تے کٹھیاں مرنا ہے ایک جگہ تے رین بین والے کھان والے چوک لئی منجے جدوں ہزاراں وجود نے تے نال جدائی دو ہر آنکھ پئی بینی آخری آواز بندے آئے ایک دن پینی آئے تے دفن جد کے تاتے نو سجنا پیارے آئے بکو بک مٹی پائی تیرے اوتے سارے آئے تے حسن دا سورج ڈوبے آئے لاٹ نہ رہنی آئے آخری آواز بندے آئے ایک دن پینی آئے تے سجن وی روندے اج ویری وی روئے نے سجن وی روندے اج ویری وی روئے نے رو رو کے سجنا ہنجو ہار پروئے نے دنیا وچ تیرے ورگے لکھاں جو ہوئے نے
وس دے سران وچ واج تینوں پینی آخری آواز بندیا ایک دن پینی ماں بڑا پیار کرنے والی ہے آندھی ہے وے لوگو اجے تے پیار دا مول بھی نہیں مل سکے آئے تے بھائی جیڑے نے اپنے ویرانوں کول بلاندے نے آندے نے آؤ ویرو رج رج کے ابو دے چہرے دیاں زیار دا کر لو آج دے بعد منا من مٹی دے تھلے بابل دے چہرے نے چھپ جانا ہے اے ویر اپنیاں بہنانوں بلاندے نے اپنے ویرانوں بلاندے نے امی دا چہرہ آج رج رج کے آخری ویلے ویخ لو آخری زیارت کر لو آج دے بعد امی والا پیار کوئی نہیں دے گا آج دے بعد امی والیاں محبتاں کوئی نہیں دے سکے گا آج دے بعد ماں دے ہتھاں دیاں پکیاں روٹیاں کوئی نہیں کھلائے گا آج دے بعد ماں والیاں دعاواں کوئی نہیں دے گا آج دے بعد امی والیاں محبتاں نہیں مل سکن گیاں نالے رون ڈینے اکھاں چو سوہار پرون ڈینے تے نالے اپنی امی جان دی چار پائی کندیاں تے چک لیندے نے اوے آؤ نا پیارے ہوئے جیڑا بندہ توبہ دی حالت دے اندر رہندہ ہے اپنے دل دے اندر اللہ ذوالجلال دا ڈر پیدا کر لیا کردہ ہے آقا علیہ السلام فرمان دینے اللہ او دا اخیر چنگا بنا دیں گے اللہ خاتمہ ایمان تے فرما دیں گے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے جیڑا بندہ نیکی دا کم کردہ کی مطلب روزے رکھ دا مسجدہ بناندہ غریباں دی خدمت کر دیا یتیمان الپیار کر دیا دنیا تو چلا جائے گا اللہ عہدہ خاتمہ میں ایمان تے فرما دیں گے نہیں نہ جان دے حضرت میاں محمود عباس پتو کی والے اوے خلونا ایک دن نا مرکز 106 راوی روڈ لاہور دے اندر بیٹھے نے تے بیٹھے آئے گلہ کر دیا کہاں لگے ہو ساتھیو میرا ایمان منو موت یا بیت اللہ دے اندر آئے گی یا مسجد نبوی دے اندر آئے گی علماء کہنے لگے حضرت ایک ہی گال کرن ڈے جے کہ میں یقین نال کہہ سکتے جے کہنے لگے آمینہ دے لال علیہ السلام دیاں گلاں غلط نہیں ہو سکدیاں میں اپنی زندگی دے اندر اینیاں مسیطاں بنا دیتیاں نے رب دے کر اتنے میں تعمیر کروا دیتے نے تے جیڑا بندہ چڑیا دے آل نے برابر بھی ہے رب دا کر بنا کے دکھا دیندہ ہے اس بندے دا اخیر اللہ چنگا کر دیندے نے اللہ خاتمہ ایمان تے فرما دیندے نے تے پھر آونا پیارے ممبر رسول تے کھڑا مائے جمعہ پڑھا رہا مائے اوہی میاں محمود عباس پتو کی والے بیت اللہ دا طواف کرن ڈینے دن میں جمعہ دائے تے طواف کرن ڈینے تیسرا چکر لان ڈینے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اے ترانہ پڑھن ڈینے بیت اللہ دے سامنے کھلوتے نے تے موت دا پیغام آ جاندہ ہے
عہدہ سنیا آ جاندا ہے رب کسے دی کنڈ لگن تے نہیں نہ دین دے اللہ اپنے یاراں دیاں دعاواں منوی تے لیندے نے اللہ اپنے پیاریاں نال پیار کر کے دکھا دیندے نے چند سال پہلاں دی بات ہے بیگم کوٹ لاہور چوک دے اندر حضرت قاری عبدالمتین اصغر صاحب رحمت اللہ علیہ تقریر کرن ڈینے تے قرآن دی اے آیہ مبارکہ پڑھن ڈینے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اے قرآن پڑھن ڈینے تے ادھرو موت دا پیغام جاندا ہے اینوئی قرآن کہہ رہے آئے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ حضرت قاری اصغر صاحب حضرت قاری عبدالمتین اصغر صاحب رحمت اللہ علیہ اوے خلب و عمل کیڑے کر دے رہنے اے بھی قاری عبدالمتین صاحب ایک دن گجرہ والے بیٹھے نے آندے نے اللہ میرا خاتمہ ایمان تے فرمان گے ساتھی کہنے لگے ہو کہ میں کہنے لگ ایک نا بندہ آیا کہنے لگا حضرت قاری صاحب میرے لئی دعا فرما دے ہو اللہ خاتمہ ایمان تے فرما دے وے قاری صاحب آندے نے مسجد دی صفائی کرے آکارے مسجد نل تعاون کرے آکارے مسجد دے واش روم صاف کرے آکارے اے عمل دے بدلے اللہ تیرا خاتمہ ایمان تے فرما دین گے بندے کہنے لگے قاری صاحب تو انو کی میں یقین ہے قاری صاحب آندے نے میری موت ویخ لے آجے میں اپنے اینہ گناہگار ہتھاں دے نالے رات دے اندھیرے وچ آ کے مسجد دیاں لیٹرینہ صاف کرنا وائے جدے سینے دے اندر قرآن ہے او قاری عبدالمتین صاحب کہہ رہنے رات دے اندھیرے دے اندر میں آ کے مسجد دے واش روم صاف کرنا وائے اللہ نے مول اے پایا ہے دنیا تو جا رہنے تے قرآن پڑھ دے دنیا تو جا رہنے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ آؤ ایک واقعہ اور نوٹ کر لو پھر گل مکا دئیے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے نیکی کردہ کردہ غریبہ نال تعاون کردہ کردہ جیڑا بندہ دنیا تو جائے گا او دا خاتمہ اللہ ایمان تے فرما دین گے ایک بندے نو نا خواب ہوندہ ہے خواب دے اندر اللہ دی طرف پیغام ملدا ہے میرا فلاں بندہ ہے انہوں اپنے خرچے تے عمرہ کروا دے اے جناب ایک دن میں خواب آیا ہے تو جی رات بھی خواب اے ہوئی آرے آئے تیجی رات پھیرے ہو خواب ویند آئے نال اس بندے دا نام بتلا دیتا گیا ہے ٹیلی فون نمبر دا بتلا دیتا گیا ہے دن چڑیا علماء دے کول جاندہ ہے حضرت صاحب 3 رات ہے منو خواب ہوندہ رہے آئے تے منو کے کرنا چاہیے دائے حضرت صاحب آندے نے اس بندے نو عمرہ کروا دے اللہ بہتر فرما دین گے او دا ٹیلی فون نمبر ملایا گیا اے اللہ والا کہنے لگا اے نام ہی ہے تیرا آندہ جی یہی نام دا میں بندہ ہوں کہنے لگا پھر تیاری کر لے میں تینو رب دے کر لے جانا چاہنا ہوں تیاری کر لے میں تینو اپنے خرچے تے عمرہ کروانا
چاہنا وا کہن لگا ساڑھے مقدرہ چو عمرہ کتھوں اسی تے ماڑے بندے غریب بندے ہیں ساڑھے کو لینے پیسے کتھوں نے کہن لگا نہیں میں مزاق نہیں کرن دے آئے تیاری کر لا پاسپورٹ بنے ہیں نہیں کوئی نہیں بنے اسے آئے اپنا آئی ڈی کارڈ دے ارجنٹ پاسپورٹ تیار کروایا گیا ہے قصہ مختصر ہے او اللہ والا انہوں لے کے تے بیت اللہ دے اندر چلا گیا ہے بیت اللہ دا طواف کرن ڈینے رج رج کے زمزم پین ڈینے صفا مروہ دی سائی کرن ڈینے جدو عمرہ مکمل ہو جاندہ ہے کہنے لگا چلو جی واپس چلیے تے یہ اللہ والا جنوں لے کے آیا ہے کہنے لگا پیارے لے کے تے منو آئی گیا ہے ہن میرے دل دی حسرتے وے جاندے آئے سینے کعبہ دے اندر میں دو کو رگتا ہی پڑھ لمائے زندگی دا پتہ نہیں کیڑے ویلے مک جانی ہے جاندے آئے دو سجدے میں اپنے مالک دے دروازے تے کر لمائے آویخ لینا ہے دو رگتا نیت لیندہ ہے پہلے سجدے دے اندر گیا ہے پڑھتا جا رہے سبحان ربی العالی سبحان ربی العالی سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی اللہم اغفر لی اے پڑھن دے آئے تے ادھرو مودا پیغام جاندہ ہے اے اللہ والا حیران رہ گیا ہے کیڑی سعادت والی موت ہے جیڑی سینے کعبہ دے اندر نماز پڑھ دیاں تے سجدے دے اندر آئی ہے کتنی سعادت والی موت ہے اے کار اے جناب کار او دے جاندہ ہے دفنا دے بلکہ او تھی دیتا گیا ہے مکے دے اندر ہے عمرے تو فارغ ہو کے بندہ واپس او دے کر گیا ہے ساریاں خبروں تو آگاہ فرما دیتا ہے کہنے لگا کرما والی ہے میری پہنے اس بندے دی بیوہ کو لو سوال کردہ ہے تیرا خامد عمل کیڑے کریا کردہ سی کہنے لگی کرما والی اکھان ڈول جاندیاں نے کہنے لگی وے اللہ والے اوے میرے ابھیرا 4 سال دا عرصہ ہو گیا ہے میرے ہمسائے جڑے نے اے بیوہ عورت رہندی ہے تے چاروں دے یتیم بچے رہندے نے خامدو دا دنیا تو 4 سال پہلا چلا گیا ہے تے میرا جیڑا خامد سی ہے سبزی لے آؤندہ سی تے 2 کران دی لے آؤندہ سی جی میں دی سبزی آپنے لئے او میں دی سبزی ہے نا یتیم بچیاں لئے وے جی میں دے پھال آپنے بچیاں لئے او میں دے پھال اینا یتیم بچیاں واسطے وے عید دے موقع تے جی میں دے کپڑے سوٹ اپنے بچیاں لئی لیندہ سے اونج دے سوٹ دے کپڑے اینا یتیم بچیاں لئی بھی لیندہ سے ایک شاپر کار لے ہوندہ سے ایک شاپر اینا دے دروازے تے ٹنگ کے لڑکا کے دروازہ کھٹکھٹا کے جلدی نل اپنے کار داخل ہو جاندہ سے کسے نو بخاندہ بھی نہیں سی آج تے راشن تقسیم ہو رہے آئے تے غریب بندے دی عزت نو نلام کیتا جا رہے آئے سیلفیاں لیا جا رہی آنے تصویران ویڈیو بنا کے فیس بک تے چاڑیاں جا رہی آنے اوہ اللہ تو آڑیاں دولتا مبارک کرے پر غریب دی بھی تے عزت نفس نہ عزت نو نلام نہ کریا کرو اے اللہ والا شاہ پر لڑکا کے جلدی نل اپنے کار داخل ہو جاندہ دروازہ
دروازہ کھٹکھٹا کے اندر آ جاندا ہے او کرما والی بیوہ عورت دروازے تے آندی ہے شاہ پر پکڑ دیے تے نال اپنا چہرہ آسمان وال چک لیندی ہے عرشاں والے ربا جیڑا میرے یتیم بچیاں دا خیال کردا ہے اللہ تو او دا اخیر جنگا بنا دے اللہ او دا خاتمہ ایمان تے فرما دے کیسی پھر رب نے موت دیتی ہے سینے کعبہ دے اندر اللہ ذوالجلال دے طرفوں ویکھ لو سجدے دی حالت دے اندر موت آ رہی ہے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ ایمان دا دعویٰ کرنے والو تو انو موت آئے تے مسلمان بن کے موت آئے رب کو لو نہ دعا کرے کرو اللہ مرنا تے ہے ہی ہے وے جدو موت آئے تے اینڈ دا پیغام آ جاوے الذین تتوفاہم الملائکہ خدا دی قسم اس آیت نے سارے ڈاری لا دیتے نے سارے تھکاوٹاں اس آیت نے اتار دیتیاں نے بھلیکھے کڑ دیتے نے الذین تتوفاہم الملائکہ طیبین یقولون سلام علیکم اچھی کہہ دیو سلام علیکم فرشتے موت والے آؤندے نے تے آکے تے سلامیاں پیش کرن ڈینے سلامیاں کر دے جا رہنے نال آندے نے ادخل الجنہ ادخل الجنہ جنت داخلے تے اعلان ہو رہنے جا اللہ والے رب دے جنت دے اندر داخل ہو جائے سبحان اللہ پھر دعا کر دے رہا کرو میں پڑھ دا رواں قرآن اللہ میں پڑھ دا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ آمین کہہ دیو میں پڑھ دا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ اللہ کر دے علاج بیماری دا اللہ کر دے علاج بیماری دا دکھ مک جائے ریاکاری دا جدو وقت ہوئے تیاری دا جدو وقت ہوئے تیاری دا کرے اے ہو فرد زبان اللہ میں پڑھ دا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ وچ قبر اندھیری رات اللہ وچ قبر اندھیری رات اللہ نالے لنگنے پل سرات اللہ سانو کافی تیری ذات اللہ تو لنگ نہ کری آسان اللہ تے سانو آس ربا بس تیری سانو آس ربا بس تیری ہو جائے روشن قبر دی ٹیری بس اے ہو خواہش میری ہو جائے جنت والفرمان اللہ میں پڑھ دا رواں قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ اور گال نوڑ کر کے لے جایا جے میں وقت گزاراں ڈر
ڈر کے میں وقت گزاراں ڈر ڈر کے نت سجدے وچ تر تر کے نت سر سجدے وچ تر تر کے مینو جام پلاون پر پر کے کل نبیاں دے سلطان اللہ میں پڑھ دا رواں قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ تیری رحمت چولیے پا پا کے تیری رحمت چولیے پا پا کے کرا شکر میں سجدے جا جا کے مینو دین سلامی آ کے سب ہو راتے غلمان اللہ میں پڑھ دا رواں قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون دعا کریا کرو اللہ خاتمہ ایمان تے فرما دے بے رب مومنہ نو کہہ رہے نے ایمان والے ہو تو انو جدو موت آئے تے مسلمان بن کے موت آئے جدو انج دی موت آئے گی انشاءاللہ الرحمن بیڑے پار ہو جان گے قبر دے اندر بھی اللہ دیاں رحمتہ ہو جان گیاں اللہ جنت دا حقدار بنا دیں گے سبحان ربک رب العزت یما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین